دا قرآن فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا کائنات دے لوگوں جویں اللہ پاک دی توحید ضروری ہے کو لوگوں جویں اللہ پاک دی بندگی ضروری ہے اللہ پاک دی عبادت ضروری ہے جویں ماں باپ دی خدمت ضروری ہے ماں باپ دی اطاعت ضروری ہے ماں باپ دا احترام ضروری ہے ماں باپ دی عزت عظمت دا خیال ضروری ہے لوگوں جویں بندہ توحید اندر غلطی کھا کے اللہ پاک دی کبریائی اندر غلطی کھا کے اللہ پاک تو دور ہو کے مشرک ہو کے نجات نہیں پا سکدا ایویں ماں باپ دا نافرمان ہو کے بندہ نجات نہیں جے پا سکدا اللہ دے نافرمان مشرک بندے واسطے دنیا تے جہنم دا سرٹیفکیٹ جاری ہے اللہ پاک دا قرآن ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اللہ نہیں پاک کرنگے نہیں معاف کرنگے جیڑا اللہ پاک دے نال شرک کرن والا ہے مشرک بندے نو پاک نہیں کرنگے اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات میں لوگوں اللہ دی والدین دی ناراضگی اللہ پاک دی ناراضگی جے صحیح حدیث پاک اندر پڑھے ہیں تینہ بندیاں دی عبادت اللہ پاک قبول نہیں جے کر دے جنا اللہ پاک دی اطاعت جنا اللہ پاک دی جنا ایک قدرت دا انکاری ہے لوگوں جیڑا ماں باپ دا انکاری ہے جیڑا اللہ پاک دیاں جیڑیاں نے نشانیاں دا انکاری ہے ایسے بندے دی اللہ عبادت قبول نہیں جے کر دے جیڑا ماں باپ دا نافرمان ہے کائنات دے لوگوں ماں تے ایک دنیا تے تحفہ ہے ماں تے دنیا تے بہت بڑی نعمت ہے جے دی مثل تے مثال کوئی نہیں جے لوگوں باتاں کرا روایتاں پڑھا قرآن دیاں آیاتاں پڑھا تو بات بڑی لمبی ہے رات مک جائیں لیکن اس قیمتی تحفے تے نعمت دی عظمت نہ مک سکے لیکن اس نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگوں میں کیڑے کیڑے پہلو نو بیان کرا آیا ایک آن والا آ کے نبی پاک نے دربار چ بہ گیا ہے لوگوں اے سونے مصطفیٰ دا دربار ہے اے کیڑا دربار میرے آقا دا لگا ہے آ کے کہن لگا آقا جی آقا سونیا آ کے کہن لگا آقا گناہگار بڑا بہت بڑا گناہ ہو گیا ہے فرمایا ماں زندہ گئی کہ نہیں فرمایا آقا ماں تے دنیا تو چلی گئی ہے ماں تے جدائیاں دے گئی ہے اے میوہ تو دنیا تو اٹھ گیا ہے ہاں میری آقا فرماندے نے جے خالہ زندہ ہے ماں دی پہن او دے نال اچھا سلوک کر اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا اللہ دنیا تے سکون بھی عطا کر دے گا جناب دے لوگوں ماں دی عظمت عزت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گولے کون والا آیا میں چند روایات بترتیب ماں دی عظمت تے پڑھ کے چند آیات میں والدین دی عظمت تے پڑھ کے چند آیات میں باپ دی عظمت تے چند روایات پڑھ کے اپنی بات مکمل کرنا جے خدا دا واسطہ لکھ کے لے جو نوٹ کر کے لے جو جڑا باپ جدے نال باپ ناراض او دے نال رب ناراض جدے نال رب ناراض لوگوں دے نال جگ ناراض او دی تے آخرت تباہ او دی تے قبر برباد او دا تے حشر برباد او دا تے آنا نانا بیکار ہو گیا ہے کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں ایک کون والا آیا عبداللہ بن مسعود روایت راوی نے پوچھیا کہ سب تو وڈے عمل کیڑے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو بہترین عمل ہے نماز نو دے وقت تے پڑھیا جائے جدو نماز دا ٹائم ہو جائے کاروبار چھڈ دوے اپنے معاملات چھڈ دوے نمبر 2 فرمایا کہ اپنے والدین نال پیار کرے والدین نال اس نے سلوک کرے
اس بڑا افضل ترین عمل ہے۔ نمبر 3 فرمایا میرے آقا جناب محمد فرمایا جہاد کرے جہاد کرے، جہاد افضل ترین عمل نہ تین عملان دے وچوں۔ کائنات دے لوگوں ماں بڑی عظیم ہستی ہے دنیا کائنات دے اندر، ماں ایک ایسی عظیم ہستی لگے ماں باجو اپنی بیگانی بستی، ماں ایک ایسی ماں ایک ایسی عظیم ہستی لگے ماں باجو اپنی بیگانی بستی۔ کائنات دے لوگوں میں درد دل نال گل کر رہا جے، کر جائیے تے ماں نظر نہ آئے، خدا دی قسم پاد سو وار پوچھی دے ماں جی کتے نے، ماں جی کے دونے 4-5 دن بار جناب جلسے آتے رہ لئیے، دل اداس ہو جاندے، انج لگ دے جویں کوئی بہت بڑا نقصان ہو گیا ہے۔ ماں دی زیارت کری دیئے تے سینے ٹھنڈ پہ جاندی ہے، دل میں کھنڈ پہ جاندی ہے۔ ماں دا پیار، ماں دی اللہ دی سپرت لفظ کائنات دے لوگوں دیڑا ہے زندگی سوار دیندہ ہے، صبر دے دیندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا